الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سونے دیاں یاراں دے سونے دیاں یاراں دے رب رتبے ودائی نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے. سونے دیاں یاراں دے رب رتبے ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے. او جیڑا موڈیاں تے ہے چاندہ وچ غار دے ڈیرے لاندا ڈنگ کھاندا نہ پیر ہٹاندا ویکھو لگیاں توڑ نبھاندا. جیڑا موڈیاں تے ہے چاندہ وچ غار دے ڈیرے لاندا ڈنگ کھاندا نہ پیر ہٹاندا ویکھو لگیاں توڑ نبھاندا ویکھو لگیاں توڑ نبھاندا. اس سونے یارانے دے رب چرچ ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے. میں جاواں صدقے میں وار جاواں اج ٹوٹ گیا کفر پیمانہ کیونکہ بن گیا عمر دیوانہ دیوے حبش بلال اذانہ پہ اتک دائیں کل زمانہ
پیا تکدا ہے کل زمانہ اج ٹوٹ گیا کفر پیمانہ اج ٹوٹ گیا کفر پیمانہ کیونکہ بن گیا عمر دیوانہ دیوے حبشی بلال اذانہ پہ اب تک دے کل زمانہ پہ اب تک دے کل زمانہ سونے فرض پڑھائے نے پیچھے یار ادائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے سونے دیا یاران دے رب چرچ ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے او جیڑا دورا سائیں دا دمادے او دا نام سخی عثمانے بن جس دا گواہ قرآنے ہوئی جنت جس دے نامے او جیڑا دورا سائیں دا دمادے او دا نام سخی عثمانے بن جس دا گواہ قرآنے ہوئی جنت جس دے نامے ہوئی جنت جس دے نامے جد نال نبی سونے انج پیار ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے او جنوں آقا ویر بناوے جنوں آقا ویر بناوے نال گل نال آقا لاوے اکھیاں چلو آب جو پاوے تے فوراً چین آ جاوے تے فوراً چین آ جاوے جنوں آقا ویر بناوے نال گل نال سونا لاوے اکھیاں چلو آب جو پاوے تے فوراً چین آ جاوے فوراً چین آ جاوے جنوں لقب اسد اللہ دے آقا نے عطائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے میں جامع صدقے میں بارے جامع میں بارے جامع او جو صحابہ نو ہے بکدا انہوں سمجھی کو لا اگدا سانو بالکل چنگا نہیں لگدا پاکا نال جو بغض ہے رکھدا پاکا نال جو بغض ہے رکھدا جو صحابہ نو ہے بکدا انہوں سمجھی کو لا اگدا سانو بالکل چنگا نہیں لگدا پاکا نال جو بغض ہے رکھدا پاکا نال جو بغض ہے رکھدا اے نالی جہنم دے اعلان سنائے نے سونے دیا یاران دے رب رتبے ودھائے نے آقا دیا یاران دے رب رتبے ودھائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں نا چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔
اور اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، اس مسجد دے امام اور خطیب محترم بھائی محمد حنیف قصوری صاحب حفظہ اللہ، شاعر اسلام ثنا خان مصطفیٰ محترم جناب بھائی شاہد محمود مٹھو صاحب حفظہ اللہ، محترم بھائی ریاض انصاری صاحب، رانا محمد بابر صاحب، دیگر رفقا اور محترم عبد الجبار صاحب، تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت نال اللہ دے گھر تشریف لے آئے ہو، اللہ تہاڈا ساریاں دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے۔ جتنے علماء آئے، ویڈیو اسلامک سینٹر والے احباب تشریف لے آئے، اللہ ساریاں دا آنا قبول فرمائے۔ حضرات محترم، میرے ذمے میرے بھائیاں نے جو مضمون لگایا وہ ہے شان صحابہ رضوان اللہ علیہ مجمعین۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے یاراں آپ دے وفاداراں دا مقام و مرتبہ، انہاں دے فضائل، انہاں دی سیرت، انہاں دا کردار۔ میں انشاءاللہ کوشش کراں گا کہ اس حوالے نال ہی چند معروضات تواڈے سامنے رکھاں۔ حضرات، ساڈے معاشرے اندر موجودہ دور وچ تین قسم دے گروہ پائے جا رہے ہیں۔ ایک گروہ ایسا ہے جڑا اہل بیت نال محبت دا دعویٰ کردا ہے، مگر اہل بیت دی محبت دی آڑ وچ آ کے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دے امام تے شک کردا ہے، حضور دے صحابہ نو مندہ بولدا ہے۔ اس بندے نو اپنے فیصلے تے غور کرنا چاہیے۔ او ان لوگاں دے امام تے شک کر رہا ہے جنہاں نو اللہ تعالیٰ نے معیار ایمان قرار دیتا ہے۔ ایک گروہ ہے رافضیاں دا گروہ، انہاں تو بچ کے رہو، ہدایت تو پھٹک چکے نے۔ اسی طرح ایک گروہ ناسبیاں دا گروہ، جڑے انہاں دے مقابلے چ نکلدے نے، پھر اس قدر اگے نکلدے نے کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسیاں نو باغی کہن لگ پیندے نے، نبی پاک دے اہل بیت دے بارے بغض رکھدے نے۔ انہاں نو بھی حیا کرنا چاہیے اور فکر کرنی چاہیے ان نواسیاں نال بغض رکھ رہے نے جنہاں نو اللہ نے جنتی نوجواناں دا سردار بنایا ہے۔ حضرات، تیسرا گروہ ایمان والیاں دا، حق والیاں دا، مومنین دا گروہ ہے، جڑے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نال بھی محبت کردے نے اور آپ دے اہل بیت نال بھی پیار کردے۔ اور حق والے لوگ وہی نے جڑے صحابہ دا بھی ادب کردے ہون اور اہل بیت دا بھی حیا کردے۔ اللہ دی توفیق و رحمت نال میں برملا طور تے اپنے علماء دی موجودگی اندر اور ویڈیو دے ذریعے مکہ میں جناب سی ڈی سینٹر دے ذریعے، اسی طرح عبداللہ یاسین سی ڈی سینٹر دے ذریعے پوری دنیا تے میرا پیغام جائے گا۔ میں برملا طور کہہ رہا اللہ دی توفیق و رحمت نال ساڈا رافضیاں نال بھی کوئی تعلق نہیں تے ساڈا ناسبیاں نال بھی کوئی تعلق نہیں۔ اسی حضور دے صحابہ نو بھی منن والے ہاں اور اسی اہل بیت نو بھی منن والے ہاں، بلکہ میں تے کیا کرنا، صحابہ ساڈی اکھ دے تارے نے تے اہل بیت سانو جان تو بھی پیارے، سانو بھائی دونوں نال محبت۔ اسی ڈنڈی نہیں مار دے، سانو پتہ ہے جنہیں ڈنڈی ماری انہوں ڈنڈے بڑے پیڑے، ڈنڈی نہیں مارنی، دونوں نال ہی پیارے، دونوں دی محبت ساڈے امام دا حصہ ہے۔ مگر میں تواڈے سامنے آج نبی پاک علیہ السلام دے صحابہ دی کوئی صفات، انہاں دی سیرت بیان کرنی ہے۔ جلسے دا مقصد ہوندا ہے تربیت، درس قرآن دا، خطبات جمعہ دا، لوگ جڑے آئے انہاں دی تربیت ہو جائے۔ بھائیو، سانو صحابہ نال پیار تے بڑا ہے، صحابہ دے نعرے اسی بڑے مارنے ہاں، پر بڑی معذرت دے نال نہ صحابہ دا طریقہ اپنا رہے ہیں تے نہ اپنی اولاد نو صحابہ دی سیرت پڑھا رہے ہیں۔ خالی دعویاں تے نعریاں نال تے کام نہیں نہ چلنا۔ ساڈے بچوں نو صحابہ دا علم ہی نہیں۔ ناروے دے اندر نا ایک سکول دے اندر سکول دی ٹیچر پڑھا رہی بچیاں نو، تے بچیاں کو جدوں استاد سوال کر لیندا، انہیں سوال کیتا ایک بچے نو کھڑا کر کے، بیٹا 10 وڈا ہو کے کی بنے گا؟ وہ کہن لگا جی میں انجینئر بنا گا۔ دوسرے نو پوچھیا، انہیں کہا میں پروفیسر بنا گا، تو کی بنے گا؟
انہیں کہا میں پولیس دا کو بڑا افسر بنے گا، تو کی بنے گا؟ میں ڈاکٹر بنا گا، میں جناب سیاستدان بنا گا۔ ایک بچے نو پوچھیا، بیٹا چھوٹا جا بچہ ہے، 7-8 سال دا بچہ ہے، پوچھا بیٹا تو وڈا ہو کے کی بنے گا؟ انہیں کہا میں نبی پاک دا صحابی بنا گا۔ وہ حیران ہو گئی، غیر مسلمانوں دا سکول تے ساڑھے سکول دے اندر بچے نے ایڈی وڈی گل کی تھی، انہاں پتہ کرایا، پتہ چلیا چند دن یا چند مہینے پہلے وہ دا باپ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ انہاں پوچھا بھی ٹھیک ہے تو مسلمان ہو گیا، پر بچے دی ایڈی سوچ کی میں تبدیل ہو گئی ہے نہیں جلدی؟ کہنے لگا گل اصل چے میری عادت سی روزانہ اپنے بیٹے نو نا میں سون تو پہلے ایک کہانی سنایا کردا سی، تے جدوں کلمہ پڑھ لیا مسلمان ہویا تے بچہ کہندا ابو جی کہانی سناؤ، تے میں سوچیا بھی ہن کلمہ پڑھ لیا تے جھوٹیاں کہانیاں تے چلنیاں نہیں، کی کراں؟ کہنے لگے میں ذہن بنایا میں روزانہ اپنے بیٹے نو سون تو پہلے ایک نبی پاک دے صحابی دی سیرت سنا دینا، نبی پاک دے صحابی دے ایمان دی کیفیت دسنا انہوں، تے او صحابہ دی سیرت سن کے ان دا ذہن بن گیا بھی دنیا چ سچے مسلمان تے نبی پاک دے صحابہ ہی۔ کیا اسی بھی اپنے بچیاں نو صحابہ دی سیرت پڑھائی ہے؟ معذرت نال ساڈے بچیاں نو ساڈیاں بیٹیاں نو نچن والیاں دا ساریاں دا پتہ ہے، گان والیاں دا ساریاں دا پتہ ہے، اے پتہ ہی نہیں بھی صحابہ کون سن، عشرہ مبشرہ صحابہ دا علم نہیں ہے، خلفائے راشدین دا علم نہیں ہے ساڈے بچیاں نو۔ اپنے بچیاں دی تربیت کرو تے صحابہ دی سیرت انہاں نو پڑھاؤ۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے، اللہ رب العالمین فرما دینے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے اے کملی والیا سونیا محبوبہ، اے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ، نبی پاک دا نام ہے، درود ذرا ذوق نال پڑھو تے اچھی پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پاک پیغمبر دا نام نامی اسم گرامی آئے، درود بڑی محبت نال، ذوق نال، شوق نال، پیار نال، محبت دے نال، عقیدت دے نال پڑھنا ہے، ضرور پڑھنا ہے، مسنون پڑھنا ہے۔ ایڈا سونا نام میرے نبی دا، چلو میں آغاز اندری ذرا تانوں بیدار کرن واسطے، تہاڈا ذوق دوبالا کرن واسطے ایک محبت دا ترانہ بولا۔ ایڈا سونا نام آیا ہے، او سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، نہ لیندے سینہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے۔ جنہ جنہ دا میٹھا ہویا ہے او پڑھو ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نہ لیندے سینہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے۔ سب حرف محمد دے عظمت دے مینارے نے، سب حرف محمد دے عظمت دے مینارے نے، اس نام دے اندر پر نور نظارے نے، اس نام دے اندر پر نور نظارے نے۔ سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، اس نام دیاں کیا باتاں نے،
قرآن دے اندر ناتانے قرآن دے اندر ناتانے سونا نام محمد صلی اللہ سبحان اللہ نالے دے سینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے اللہ اکبر حضرات محترم غور کرنا توجہ کر دے جانا اللہ تعالیٰ فرماتے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا اسا تانوں رسالت عطا کیتی ہے اسا اپنے پیغمبر نو رسول بنا کر کے بھیجے ہے والذین معہ تے جڑے میرے نبی دے سنگی ساتھی نے جڑے میرے نبی دے یار نے میرے نبی دے صحابہ دا ذکر ہو رہے میرے نبی دے جان والے آندا میرے نبی نو منن والے آندا میرے نبی دا کلمہ پڑھن والے آندا میرے نبی دے ہاتھ رکھ کے بیعت کرن والے آندا حضور دے صحابہ دا ذکر ہو رہا ہے کنہ دا ذکر ہو رہا ہے اللہ اکبر جنہ دے بارے اللہ دا قرآن کو دوسرے مقام تے اعلان کردہ ہے لقد رضی اللہ علی المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ اکبر اونا یاران دے ذکر ہو رہا ہے جنہ دے بارے اللہ فرماتے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اونا یاران دا ذکر ہو رہا ہے جنہ دے بارے مولا فرماتے ہیں اولئک اللہ اکبر اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون اونا یاران دا ذکر ہو رہا ہے جنہ دے بارے مولا کریم فرماتے ہیں والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم اللہ رب العالمین میرے نبی دے یاران دا تذکرہ پہ کر دے رہے اللہ فرماتے ہیں والذین معہ جڑے میرے نبی دے ساتھی نے جڑے میرے نبی دے صحابہ نے جڑے میرے نبی دے یار نے اشداء علی الکفار کافران واسطے بڑے سخت دل نے کافران دے نال بڑیاں لڑائیاں کرنے والے کافران دے نال دعوت رکھن والے رحماء بینہم آپس اندر محبتاں کرنے والے آپس اندر پیار کرنے والے ایک دوجے دا احساس کرنے والے تراہم رکعن سجدہ اللہ تعالیٰ فرماتے ہیں کتے تسی ویکھو گے نبی دے یار تنو رکوع دی حالت اندر نظر آنگے کتے تسی ویکھو گے نبی دے صحابہ تنو سجدے دی حالت اندر نظر آنگے اللہ اکبر اتنے سجدے کر دے رہے اتنی اللہ دی عبادت کر دے رہے سیماہم فی وجوہہم من اثر السجود اللہ فرماتے ہیں سجدے کر کر کے اللہ دی بارگاہ دے اندر جبین نیاز چکا کے انہاں دیاں پشانیاں تے نشان بن چکے نے اللہ اکبر حضرات محترم ایک کون نے میرے پیغمبر دے صحابہ ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ اکبر اللہ فرماتے ہیں اسا نبی دے یاراں دیاں صفتاں نبی دے یاراں دی سیرت تورات اندر بھی بیان کیتی ہے انجیل اندر بھی بیان کیتی ہے مینوں انج کہہ لین دیو اللہ اکبر اس ظالم نو حیا نہیں آندا جڑا میرے نبی دے صحابہ دے بارے مندہ بولدا ہے انہوں کیوں نہیں خیال آندا اوے بے ایمانہ تو میرے نبی دے یاراں دے بارے مندہ بولنا ہے ان صحابہ دے نال دعوت رکھنا ہے تو ان صحابہ دی شان کٹان دے ارادے رکھنا ہے ظالما اللہ دے بندیا جڑے صحابہ دی عظمت ایڈی زیادہ ہے جنہاں دے آن تو پہلے ہی اللہ تعالیٰ نے انہاں دے چرچے پہلیاں کتاباں فرما دیتے سن اجے میرے صدیق اکبر دنیا چ نہیں سی آئے اللہ تعالیٰ نے صدیق دی صداقت تورات اندر پہلے بیان کر دیتی سی اجے میرے فاروق دنیا تے نہیں سی آئے اللہ تعالیٰ نے میرے فاروق دی عدالت انجیل اندر پہلے بیان کر دیتی سی حضرت اجے میرے عثمان دنیا تے نہیں سی آئے میرے عثمان دا حیات تے میرے عثمان دی سخاوت اللہ تعالیٰ نے زبور اندر پہلے بیان کر دیتی سی اجے میرے علی شیر خدا دنیا دے اندر نہیں سی آئے رضی اللہ تعالیٰ عنہم
اجے دنیا تے نہیں سی آئے تے کائنات دے رب نے انہاں دی شجاعت دے چرچے پہلے ہی کر دیتے سن کتاباں دے اندر ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ اکبر تو کری جا گلا تو بڑائی جا اعتراضات تو جناب اپنی زبان داغدار کری جا صحابہ دی عظمت دے جناب صحابہ دی توہین کر دیا ہویا اللہ دے بندیا میرے نبی دے یاراں دا شان ایڈا اونچا ہے مقام ایڈا اونچا ہے جویں کوئی بندہ چن ول منہ کر کے تھک کے اپنا بیڑا غرق کردا ہے انجی میرے نبی دے یاراں دے بارے بکواس کرن والا اپنی آخرت برباد پیا کردا ہے اپنی دنیا برباد پیا کردا ہے اللہ اکبر اللہ تے اللہ دے فرشتیاں دی ایمان والیاں دی لعنت دا مستحق پیا بندا ہے جڑا میرے نبی دے یاراں دا حیا نہیں کردا اور طرح طرح دے اعتراضات اٹھائے جاندے نے اکھے جی معاذ اللہ استغفر اللہ جڑے نبی دے یار سن او اتوں مسلمان ہوئے سن انہاں دے دل اندر ایمان نہیں سی کوئی بکواس کردا تے کہندا ہے نبی پاک دے جڑے یار سن او تے دنیا دا لالچ رکھدے سن دل اندر کوئی کہندا نبی پاک دے یاراں دے دل اندر چودر دا لالچ آ گیا سی اوے ساریاں جھوٹیاں باتاں نے اے ساریاں بکواسات نے میرا اللہ عالم الغیب ہے اللہ تعالی دے علم اندر سی قیامت دے قریب کے انج دے جمن گے جڑے نبی دے یاراں دے ایمان تے شک کرن گے جڑے میرے پیغمبر دے صحابہ نو مندا بولن گے انہاں نو لالچی کہن گے انہاں نو دنیا دی چدراہٹ داریز کہن گے اللہ تعالی نے آج تو 1450 سال پہلا میرے نبی دے سینے تے قرآن نازل کر کے سارے اعتراضات ہی مکا دیتے صحابہ دی عظمت دا ترانہ انج بولیا اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگوں والذین معہ جڑے میرے نبی دے یار نے میرے نبی نال وفا کرن والے اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون اللہ تعالیٰ فرماتے نے اللہ اکبر نبی نال وفا کر دینے کافراں نال لڑائی کر دینے آپس اندر پیار کر دینے رکوع کر دینے سجدے کر دینے اے کائنات دے ربا اج دنیا دے کئی لعین پہ آندے نے نبی دے یاراں دے دل اندر دنیا تے تما آ گیا سی دنیا دی چدراہٹ واسطے آئے سن اللہ تو دا سنا ہو کے دے لئی آئے سن اللہ صحابہ کی چاہندے سن اللہ فرماندے نے اے جھوٹ بول دے نے غلط بیانی کر دے نے میں اللہ جاننا مونا دے دلان دی کفیت رو اللہ اکبر اللہ فرماندے نے اونا جنیاں قربانیاں دیتیاں نے بچے ذبح کرائے نے وطن چھڑے آئے مال لٹایا ہے اپنے ماپے چھڑ کے آئے نے جنیاں قربانیاں دیتیاں نے ایک کوئی گل سی انہاں دے دل اندر فضلا من اللہ و رضوانا ایک کوئی گل سی انہاں دے دل اندر فضلا من اللہ و رضوانا کسی طرح ساڈا اللہ راضی ہو جائے کسی طرح اللہ دی رضا لب جائے اللہ تعالیٰ دی خوشنودی حاصل ہو جائے اچھا کہنا عبد رب تے گل واضح ہوگی صحابہ دے دل اندر دنیا دا لالچ نہیں بلکہ تیری رضا سی دنیا دی چودر دا ہرس نہیں بلکہ تیری خوشنودی سی اللہ جی صحابہ جو انیاں قربانیاں دیتیاں نے کہ تو راضی ہو جائیں تے پھر مولا تو راضی ہویا کہ نہ ہویا اللہ اکبر جادو ہوئے جڑا سر چڑھ کے بولے اللہ دا قرآن کہندا ہے دوسرے مقام تے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون عظمت مصطفیٰ عظمت صحابہ عظمت اہل بیت حضرت مولانا قاری الیاس مدنی صاحب اللہ رب العالمین فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ اکبر انہاں تے میں بھی راضی ہو گیا اور میرے تے بھی وہ راضی ہو گئے نے حضرات محترم تے ہر بندہ آندا ہے میں بھی اللہ دی رضا تے راضی ہر بندہ پیاندا ہے میں بھی اللہ دی رضا تے راضی پر جان دیو صحابہ اللہ دی رضا تے کیویں راضی ہوئے نے سیدہ سمیہ دے دو بدن دے ٹکڑے کر دیتے گئے نے سمیہ پھر بھی اللہ تے راضی ہے او دے سامنے او دا خامن شہید کر دیتا گیا ہے سمیہ پھر بھی اللہ
اللہ تیرا دیے او دے سامنے او دے بیٹیاں مارنوں مارا دیتیاں جا رہی نے میرے نبی دی صحابیہ پھر بھی اللہ دی رضا تیرا دیے کتے میرے بلال نو تپدے سہراواں دے اندر لٹا لٹا کے سزاواں دتیاں جا رہی نے بلال پھر بھی اللہ دی رضا تیرا دیے کتے نبی پاک علیہ السلام دے صحابی میرے نبی دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دے جسم دا پورا پورا کٹ دیتا گیا ہے کلیجہ کٹ کے چبا پیتا گیا ہے میرے نبی دا چچا امیر حمزہ میرے نبی دا صحابی پھر بھی اللہ دی رضا تیرا دیے کتے جناب اللہ اکبر سنیرہ اپنی آنکھاں کٹ دیتیاں گئیاں نے وہ پھر بھی اللہ دی رضا تیرا دیے کتے میرے نبی دے خبیب دے بدن تے نیزے مار مار کے اللہ اکبر پورا جسم چھنی کر دیتا گیا ہے تختہ دار تے چڑھا دیتا گیا ہے وہ پھر بھی اللہ دی رضا تیرا دیے وہ سونے میرے نبی دے یارہ نے بڑیاں قربانیاں دیتیاں نے دین واسطے اللہ فرما دے رضی اللہ عنہم ورضوان میں اے نام تیرا زیاں وہ میرے تیرا دینے اولائکا حزب اللہ اے میری جماعت نے اے میرے فوجی نے اے میرے سپاہی نے ایک نکتے دی گل توڑے سامنے کرن لگا ساتھ لفظاں دے اندر یار تسی پاکستان دے باسی ہو میں پاکستان دا بشندہ وا اللہ اکبر جان دے ہو ساڑھے ملک دی پاک فوج ساڑھے باڈران تے پیرا پی دیں دیئے آج ساڑھی فوج نو کوئی بندہ برا آکھے ساڑھی فوج تے کوئی بندہ انگلی اٹھائے میں بھی برداشت نہیں کروں گا تسی بھی برداشت نہیں کرو گے وہ یار انصاف کر اس بات نال وہ اللہ دیا بندیا تو تے اپنے پاک پاکستان دے پاک فوج دی توہین برداشت نہیں کردا تے فوجی میرے رب دینے تے سپاہی میرے اللہ دینے اللہ انہاں دی توہین کیویں برداشت کرے اللہ فرما دینے نہیں نہیں اے میرے سپاہی نے اے میرا لشکر نے اے میرا گروہ نے اے میری جماعت نے میں انہاں تے راضی ہاں او میرے تے راضی نے کون نبی پاک دے صحابہ رب تے او راضی تے رب اونا تے راضی رب تے او راضی تے رب او نام تے راضی باقی سب کچھ دھوکھا بازی باقی سب کچھ دھوکھا بازی میں قرآن کھول کھول کے بکھاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا چن سن محمد ستارے صحابہ چن سن محمد ستارے صحابہ جان تو ود کے پیارے صحابہ جان تو ود کے پیارے صحابہ میں صحابہ تو جوانی وار جاواں گا میں تارت بے صحابہ دے سناواں گا میں تارت بے صحابہ دے سناواں گا کل بھی او ہنی رلے اج بھی نی رلے کل بھی او ہنی رلے اج بھی نی رلے دل نہ منے جدا او نال میرے چلے دل نہ منے جدا او نال میرے چلے اور رل ستے سونے یارانوں بکھاواں گا رل ستے سونے یارانوں بکھاواں گا میں تارت بے صحابہ دے سناواں گا میں تارت بے صحابہ دے سناواں گا اللہ رب العالمین فرماندے نے والذین معه اشداء علی الکفار جڑے میرے نبی دے یار نے میرے نبی دے صحابہ آؤ ہن ذرا توجہ کریا جے غور کریا جے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ اس آیت کریمہ دی تفسیر جدوں لکھی نا اس آیت کریمہ دی تفسیر بیان کر دیا لکھ دینے پیر صاحب اللہ اکبر اللہ تعالیٰ نے اس آیت کریمہ اندر ایک ایک جملے اندر نبی پاک دے چاروں خلفاء راشدین دی عظمت بیان کی تھی علیحدہ علیحدہ جملے اندر پہلا جملہ اللہ تعالیٰ فرماتے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دی عظمت دے شام دے اندر اللہ فرماتے ہیں اساں اپنے نبی نو رسول بنایا رسالت عطا کیجئے اگلا جملہ اللہ فرماتے نے والذین معه میرے نبی دے ساتھی یعنی میرے نبی دے نال رہن والے میرے نبی دا ساتھ نبھان والے او جنہ لائیاں نے پھر توڑ نبھائیاں نے رستے دے اندر نہیں ڈولے اللہ اکبر پیر صاحب کہندے نے اس جملے تو مراد اللہ اکبر جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی جڑا
ہر موقع تے میرے نبی دے نالے میرے نبی مکے دے اندر صدیق بھی مکے دے اندر میرے نبی مدینہ پاک دے اندر صدیق بھی مدینہ طیبہ دے اندر میرے نبی بدر دے اندر صدیق بدر دے اندر میرے نبی احد دے مقام تے صدیق بھی احد دے مقام تے میرے نبی ہجرت واسطے مدینے جا رہے صدیق نال جا رہے ہیں میرے نبی غار اندر نے صدیق بھی میرے نبی دے نال غار دے اندر ہے اللہ اکبر حضرات محترم آج میرے نبی مزار اندر صدیق بھی نال مزار اندر ایجے روایت سناواں تہاڈا ایمان تازہ ہو جائے گا اور پیغام دیاں گا اس بے ایمان نو جڑا نبی پاک دے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے بارے بکواس کردا ہے خطیب بغدادی رحمت اللہ علیہ لکھ دے رہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے نبی پاک دا ارشاد گرامی آقا فرماتے نے اللہ تعالیٰ نے مینوں اور میرے صدیق نو اور میرے فاروق نو اکو مٹی وچوں پیدا فرمایا اکو مٹی دے وچوں اللہ اکبر ایک روایت ایک حدیث پاک اندر ایک اور جملہ آندا ہے اللہ اکبر حضور فرماتے نے جدوں بچہ ماں دے پیٹ اندر ہوندا ہے اللہ اکبر اللہ تعالیٰ حمل ماں دے پیٹ دے اندر ٹھہرا دیندے نے اللہ اکبر اپنی رحمت دے نال تے جبرائیل جیڑا وے اللہ دی جناب اللہ تعالیٰ دے حکم دے نال جیڑی مٹی اندر جس مقام تے بندے دفن ہونا ہوندا ہے اس جگہ دی مٹی لے کے اس بندے دے نال او دے جناب اللہ اکبر اس پانی دے اندر ملا دیندا ہے اس مٹی تو بندہ تیار ہو جاندا ہے حضرات محترم توجہ کریا جے اللہ دا قرآن کہندا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری لوگوں اساں تانوں مٹی وچوں پیدا کیتا ہے پھر اسے مٹی چ دوبارہ تانوں ملا دینا ہے اللہ اکبر ان حدیثاں تو پتہ لگ رہا ہے اوے میرے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اس مٹی وچوں بنے نے جس مٹی وچوں اللہ تعالی نے میرے نبی واسطے مبارک مٹی لئی ہے اللہ اکبر حضرات محترم توجہ کرنا غور کرنا اور پتہ لگا جس مٹی وچوں بندے نوں بنایا جائے گا اسے مٹی دے اندر دوبارہ دفنایا جائے گا اللہ اکبر اللہ دیو بندیو پتہ ہے کی گل پیوا دی ہوندی ہے وہ صدیق ایڈی شان والا میرے نبی دا صحابی ہے جنوں اللہ نے بنایا بھی جنت دی مٹی وچوں ہے سوایا بھی جنت دی مٹی اندر ہے اللہ تعالیٰ دے نبی فرماندے نے اللہ اکبر نبی پاک علیہ السلام فرماندے نے دنیا کائنات دے لوگوں اے جڑا میری عائشہ صدیقہ دا حجرہ اور اے جڑا میرا ممبر ہے اے درمیانی جتنا حصہ ہے ماں بینہ بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ اے سارا جنت دا حصہ جنت دا حصہ اور صدیق تے بکواس کرنے والیا قیامت تے بڑی دیر نہ لانی ہے صدیق آج بھی جنت احترام پہ کردا ہے صدیق آج بھی جنت دے اندر ستا پیا ہے لہذا ادب کر میرے صدیق اکبر دا رضی اللہ تعالیٰ کون ہے میرے نبی دا صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ حضرات محترم جنوں جناب درجنوں مرتبہ میرے نبی نے جنت دیاں بشارتاں دیتیاں میں اس صدیق دی بات کر رہا جدے بارے آقا علیہ السلام فرماتے نے میں دنیا تے ساریاں لوگاں دے احسان اتارے مگر صدیق دے احسان باقی نے اللہ تعالیٰ خود اتارن گے حضرات محترم میں اس ابو بکر صدیق دی بات کر رہا ہوا جدے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا صدیق اللہ اکبر اللہ دے آمنو امیدیں جنت دے 8 دروازے تیرے واسطے اللہ اکبر 8 دروازے تینوں واجاں پہن گیا 8 دروازے تینوں بلا کے کہن گے صدیق تو میرے وچوں گزر جا اوے لوگوں گل سنیا جے ہر بندہ دنیا دا طلبگار ہے ہر بندہ طلبگار ہے اللہ اکبر ہر بندہ چاہندا ہے مینوں جنت لب جائے مینوں جنت لب جائے واہ صدیق تیری عظمت دے کیا کہنے جنت طلبگار ہے مینوں صدیق لب جائے جنت چاہتی ہے میں نو صدیق اکبر مل جائے میں اس صدیق اکبر رضی اللہ تعالیٰ دی گل کر رہے ہیں تیرے سامنے اللہ اکبر حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا بڑی پیار والی گل ہے بڑی محبت والی میری جماعت دے بہت بڑے شیخ والا عبد المجید سودروی رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر لکھ دے نے ابو بکر صدیق میرے نبی دا او جانشین صحابی ہے او شام تے عظمت والا صحابی ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر
جدوں نفسا نفسی دا عالم ہونا ہے میرے نبی اللہ دی بارگاہ سفارش کرنگے مولا کریم حساب شروع کیتا جائے تے اللہ تعالیٰ فرمانگے سونیا چلو سر اٹھاؤ دسو کی کہنا چاہتے ہو اللہ جی حساب شروع کیتا جائے لوگ پریشان نے اللہ فرمانگے لے آؤ پھر سونیا اپنی امت دا کوئی بندہ آگے کرو جدے تو حساب شروع کیتا جائے مولانا لکھ دے نے اللہ دے نبی دے سجے پاسے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ہوਣگے آقا فرمانگے صدیق اگے چل کے ذرا حساب دینا ابو بکر صدیق تھوڑا اگے ودنگے تے مولا کریم فرمانگے سونیا حساب دین واسطے بندہ بھی ہو اگے کیتا ہے جدا حساب میں رب نے لینا ہی کوئی نہیں اللہ اکبر اوہ ہے میرے نبی دا یار محبوب دے پہلے یار داتے کشان سنے نا محبوب دے پہلے یار دا تے کشان سنیں دا ایک پھول ماہی دے گلزار دا خوشبو ورتیں دا ایک پھول ماہی دے گلزار دا خوشبو ورتیں دا اس گل دا ترجمہ ہون لگا اس گل دا جڑی میں سنائیے نا عمل صدیق دے تولو در اللہ اکبر نا عمل صدیق دے تولو در خلد بری دیکھو در خلد بری دیکھو ریا دین تو سب کچھ واردا ریا دین تو سب کچھ واردا اج قرض لہندا محبوب دے پہلے یار دا تے کشان سنیندا او جیدا لقب سنا عتیقے ازلاں تو سائیں دا رفیقے او جنوں ملیا لقب عتیقے ازلاں تو سائیں دا رفیقے تک نظر تو ونج دربار تے تک نظر تو ونج دربار تے ستا کول وکھیندا محبوب دے پہلے یار دا تے کشان سنیندا ایک پھول ماہی دے گلزار دا خوشبو ورتیندا اللہ رب العالمین فرماندے نے والذین معہو میرے نبی دے صحابہ میرے نبی دے یار اللہ اکبر نبی پاک نال وفاواں کرن والے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ اتنے وفادار نے میرے پیغمبر دے نال اللہ اکبر جنگ بدر دے اندر آپ دا ایک بیٹا آیا مشرکین مکہ دی طرف لڑن واسطے باپ دے اندر مسلمان ہو گیا ایک مقام تے بیٹھے ہویا باپ بیٹے دی آپس دے اندر گل بات ہو رہی ہے تے بیٹا کہہ رہا سونیا اوے گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے میرے صدیق ورگا ایمان تے لے کے آ میرے صدیق ورگی محبت تے لے کے آ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ورگا معیار تے اپنا پہلے بنا لے پھر گلاں کری اللہ اکبر بیٹا کہن لگا باپ نو ابو جی جان دیو بدر دے مقام تے میں جدوں لڑن واسطے آیا کافراں والو تسی بار بار میرے سامنے آندے سی میری نظر پیندی سی تواڈے تے اللہ اکبر تلوار میرے ہاتھ دے اندر میں چاہندا میں تانوں قتل کر دیندا مگر مینوں خیال آندا سی کوئی گل نہیں بھاویں مسلمان ہے بھاویں باپ دادے دا دین چھڑ گیا ہے تے میرا باپ ہے کوئی گل نہیں میں معاف کر دیندا نہ کچھ کہندا اللہ اکبر ابو جی میں تانوں چھڑ دیتا سی تے میرے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرماندے نے پتر چنگا رہ گیا ہے اللہ اکبر جو تو میرے سامنے نہیں آیا قسم رب ذوالجلال دی جدے قبضے اندر صدیق دی جان ہے اگر تو میرے سامنے آ جاندا نا میرے وار تھلے آ جاندا میں پتر سمجھ کے تینوں چھڑ نہیں سی دینا نبی دا دشمن سمجھ کے تیری تون لا دینی سی اینوں کہندے نے صدیق اکبر رضی اللہ اکبر حضرت محترم والذین معہو میرے نبی دے صحابہ میرے نبی نال وفا کرنے والے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ میرے نبی دا پہلا یار میرے نبی دا سچا یار میرے نبی دا خبردار اگے لے کر کے چلا اللہ تعالیٰ فرماندے نے اللہ اکبر اشداء علی الکفار میرے نبی دے یاران دی ایک صفت بھی ہے میرے نبی نال وفا بھی کردے نے میرے نبی نال یاری بھی نہیں باندے نے بڑی یاد میں شمبر
برداشت کر کے میرے نبی دا کلمہ نہیں چھڑ دے. اللہ اکبر. اشداء علی الکفار کافراں واسطے بڑے سخت نے, کافراں نال بڑی نفرت کردے نے, کافراں نال بڑیاں لڑائیاں کردے نے. پیر صاحب کہندے نے اس جملے تو مراد میرے نبی دا صحابی حضرت عمر بن خطاب خلیفۃ المسلمین امیر المومنین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ. اللہ اکبر. کافراں واسطے بڑے سخت نے. بدر اندر گئے نے بڑی سختی لے کے گئے نے, احد اندر گئے نے بڑی نفرت لے کے گئے نبی دے دشمناں واسطے. میرے نبی دے عمر تے اللہ اکبر دل دے اندر بڑی نفرت سی نہ کافراں واسطے مشرکاں واسطے. نبی پاک فرماندے میں اس عمر دی گل کر رہا ہاں جدے بارے آقا فرماندے نے دنیا کائنات دے لوگوں میں اللہ دا آخری نبی ہاں, میرے بعد کوئی نبی نہیں آنا دنیا اندر. اگر کوئی نبی آنا ہوندا تے وہ نبی عمر بن خطاب ہوندے رضی اللہ تعالی عنہ. میں اس عمر دی بات کر رہا ہاں جدا محل جنت اندر میرے نبی آپ ویکھ کے آئے نے. میں اس عمر دی بات کر رہا ہاں جدے بارے نبی پاک فرماندے نے لوگوں عمر دی زبان تے عمر دے دل تے اللہ تعالی نے حق جاری فرما دیتا ہے. میں اس عمر دی بات کر رہا ہاں جدے بارے نبی پاک علیہ السلام فرماندے نے دنیا کائنات دے لوگوں اللہ اکبر. میں اس عمر دی گل پیا کرنا جنہوں میرے نبی نے درجنوں مرتبہ جنت دیاں بشارتاں دتیاں نے. میں اس عمر دی گل کر رہا ہاں میرے نبی دے 1.5 لاکھ صحابہ دے وچوں جتنے میرے نبی دے یار سارے میرے نبی دے مرید نے. عمر میرے نبی دی دعا دی مراد ہے. اللہ اکبر. عمر نو مانگ کے اللہ کو میرے نبی نے لیا بڑے چاواں نال لے. میں اس عمر دی گل پیا کرنا وا جدے آن نال اسلام نو عزت لبھی ہے, جدے آن دے نال بیت اللہ دا در کھلیا ہے. اللہ اکبر. میں اس عمر دی بات کر رہا وا اشداء علی الکفار کافراں واسطے بڑا سخت ہے عمر, کافراں واسطے بڑا سخت ہے. جان دیو جنگ بدر دے اندر جدوں نبی پاک علیہ السلام دے یاراں دی لڑائی ہوئی ہے مشرکین مکہ دے نال 313 نے او دے 1000 دا لشکر ہے. اللہ تعالی نے رحمت کی تھی میرے نبی دے یاراں نے 70 بندے نہ دے مار دیتے نے موقع تے 70 بندے قیدی بنا لے. باقی دوڑ گئے جتیاں چھڑ کے بھج گئے. 70 بندے قیدی بنا لے تے میرے نبی انہاں قیدیاں نو لے کے مدینہ طیبہ تشریف لے گئے تے اللہ دے نبی نے صحابہ نو بٹھا لیا. آقا فرماندے نے میرے یارو مشورہ دیو نا انہاں قیدیاں دا کی کیتا جائے, کی سدے باب کرنا ہے. اللہ اکبر. کوئی کہندا سونیا معاف کر دیتا جائے, کوئی کہندا انہاں کول جزیاں لے دیا جائے, کوئی کہندا سونیا انج کرنے آ اللہ اکبر انہاں ساریاں نو قتل کر دینے آ. کوئی مشورہ پیا دیندا ہے, کوئی مشورہ پیا دیندا ہے. تے میرے عمر بن خطاب کو اللہ تعالی دے محبوب پیغمبر نے پوچھیا عمر تیری رائے کوئی نہیں آئی, تو دس نہ کی کرنا چاہیے. تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی فرماندے نے سونیا جے میرے کول پوچھو نا تے میرا دل پتہ ہے کی کہندا ہے. جننے قیدی بن کے آئے جڑے میرے قریبی رشتہ دار نے او مینوں پھڑاؤ, جڑے ابو بکر دے ابو بکر نو پھڑاؤ, عثمان دے عثمان نو, علی دے علی نو, طلحہ دے زبیر دے, صاحب دے سعید دے, ابو عبیدہ بن جراح دے. اللہ اکبر. جڑے جناب رشتہ دار نے رضی اللہ تعالی عنہم دے انہاں دے حوالے کر دیتے جاون. حضرت عمر فرماندے نے سونے انہاں حوالے کرو. عمر جی کرنا کیے یار عام بندہ کوئی سوچے تے انہیں کہنا ہے عمر رشتہ داراں تے احسان چڑھا ہونا ہے کہ میں آپ لے کے آزاد کرنا وہاں میرا احسان چڑھ جائے گا, مگر نہیں. اشداء علی الکفار کافراں واسطے بڑا سخت ہے عمر, کافراں واسطے. سونیا پھر کی کرنا ہے سانو تلواراں پھڑا دیو تے اپنے ہتھاں نال انہاں رشتہ داراں دے گاٹے آپ لا دینے آ, سر قلم کر دینے. عمر ایڈی سختی کردے نہیں. اللہ اکبر. یار انج وی تے کیا جا سکدا ہے کہ ساریاں نو مار دیتا جے نہیں چھڈنا انہاں وچوں کسے نو, پر ایڈی سختی اپنے رشتہ دار آپ مارنے نے. اے دے اندر حکمت کی ہے. اوے فیصل آبادیو 204 چک دے رہن والیو, اردا گرد تو آن والے مسلمان بھائیو, صحیح بحال تو آن والا اے پردیسی ایک جملہ تنوں دہن لگا صحابہ دی عظمت اندر اینو بڑی طریقے نال بڑے پیار نال سنبھالیا جے, اپنیاں چوڑیاں دی زینت بنایا جے. میرے نبی دا یار عمر اللہ اکبر ایڈا بڑا جملہ تاں بولدا پیا ہے کہ قیامت تک آن والے لوگاں نو میرے عمر پیغام دینا چاہندے نے. کوئی کل نوٹ کے آکھے نبی دے یاراں نو دنیا پیاری سی, نبی پیارا نہیں سی, رشتہ دار پیارے سن, اللہ دی توحید پیاری نہیں سی. سونیا اپنے رشتہ دار اپنے اپتی تام مارنے نے, دنیا والیاں نو پیغام دینا چاہنا وا سانو رشتہ دار پیارے نہیں, اللہ پیارا ہے, اللہ دا محبوب پیارا ہے.
واہ عمر تیری عظمت نو سلام ہے اللہ اکبر او عمر جنوں ویکھ کے شیطان بھی بھج جاندا ہے پر ادوں بھی بھج جاندا سی تے اج بھی ڈرے بیٹھے ہو آج بھی بھج جاندا ہے اللہ اکبر بڑا روب ہے میرے عمر دے اندر اللہ تعالی نے بڑی جرأت والا بنا عمر نو اوے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام ماشاءاللہ ماشاءاللہ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں اور ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بان جاندہ قرآن عمر جو بول دائے بان بیندہ قرآن عمر جو بول دائے اور پیدل خبر نہیں کھول بخاری مسلم ترمذی مشکاتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر کون ہے اے پتر حلالی ماما تو جان فدا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے تے کمی آپ وخامن اپنی اوقاتاں پیڑے آپ وخامن اپنی اوقاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں کون عمر اوے ابن خطاب دا نعرہ کفر تے بھاریے عمر جرار نو جان دی خلقت ساری ابن خطاب نو جان دی خلقت ساری عمر نو نہیں پہچانے کالیاں کھنڈراتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا اللہ رب العالمین فرماندے نے والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم نال درس دیواں تانوں حضرات جی وقار اللہ اکبر دو جملے میں پڑھ دیتے نے ایت کریمہ دے معنی مفہوم تانوں سمجھایا ہے ایک جملے دا سلمانی بندا ہے میرے نبی نال یاری لائی تے توڑ نہیں بائی تسی بھی میرے نبی نال یاریاں لائیاں نے تسی بھی میرے نبی نال محبت دا اظہار اقرار کر دے جے تے اللہ دیو بندے ہو ٹکیاں تے ڈول نہ جایا کرو چاند سکیاں تے امام دے سودے نہ کریا کرو پکی یاری لا میرے پیغمبر نال سچی یاری لا میرے پیغمبر نال دوسری صحابہ دی صفتے وے اللہ اکبر کافراں واسطے سخت نے سخت دل نے کافراں واسطے اپنا مفاد ویکھ کے کافراں نال یاریاں نہ لان لگ پیا کر اپنی دنیا چنگی ویکھ کے انہاں نبی دے دشمناں دے نال اللہ اکبر آل کے تجارتاں کرن لگ پیندے ہو یاریاں لان لگ پیندے ہو اور نہیں جڑا میرے مالک دا وفادار نہیں جڑا میرے پیغمبر دا وفادار نہیں او دے نال کادی یاری ہے او دے نال کادا پیار ہے حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالی جدوں میرے نبی دا کلمہ پڑھے نا تے مشرکین مکہ دا غلہ بند کر دیتا ہے مشرکین مکہ تڑپ پے نے اللہ اکبر تے حضرت سمامہ نے پتہ کیا سی مشرکانو اللہ دیو بندے ہو تسی میرے نبی دے غدار ہو تسی میرے نبی دے دشمن ہو میرے نبی دے اللہ اکبر پریشان کرنے والے ہو میرے نبی نو آج تو بعد میں کلمہ پڑھے نبی دا تے میں دو غلہ بندہ نہیں میں کلمہ پڑھے آج تو بعد غلہ نہیں لبے گا توانو جاؤ میرے نبی دیاں جتیاں چو غلہ لے لو جاؤ میرے نبی دے ترلے پاؤ میرے نبی آکھنگے پھر غلہ لبے گا آئے وفا ہووے تینج دی ہووے پیار ہووے تینج دا ہووے تے اسی آنے نہیں دنیا دا نقصان نہ ہو جاوے ایویں دو چار پیسیاں دا فائدہ لبدا پیا 2-4 ہزار دا 10 ہزار جناب لاکھ روپیے 2 لاکھ دا کوئی گل نہیں جناب غیر مسلماناں نال بھی یاریاں نے انہاں نال بھی ساڈیاں بڑیاں وفاداریاں اور نہ اللہ دیا بندیا حال بتا ضرور غیر مسلمان دے نال اس نے سلوک کریا کر اسلام دی دعوت دیا کر پر دنیا دے مفاد واسطے اللہ پہ اللہ دے رسول نال غداری نہ کریا کر صحابہ دی سیرت مینوں تینوں دستی پئی ہے اللہ اکبر اور تیسرا جملہ پڑھیے اللہ فرماندے نے روخا ماما
بینہم میرے نبی دے یاراں دی یہ بھی صفت ہے میرے نبی دے یارا پسندر پیار کرن والے محبت کرن والے نے ایک دوجے دا دکھ درد ونڈن والے نے ایک دوجے دا احساس کرن والے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کہندے نے اس جملے تو مراد میرے نبی دا دورہ دماد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے کون سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ اللہ اکبر حضرات محترم میرے نبی نے جنوں میری جماعت دے جرنیل علامہ شہید علامہ احسان علیہ ظہیر رحمت اللہ علیہ فرمایا کر دے سن لوگو عثمان میرے نبی دا یار ہے جنوں میرے نبی 22 مرتبہ جنت دی بشارت دیتی ہے اس عثمان دی گل بھی سن لو بڑیاں صلہ رحمیاں کرنے والا ہے بڑا خیال کر دے امت مسلمان دا جان دیو مدینہ طیبہ دے اندر مسجد نبی دی جگہ کٹ جاندی ہے نمازی بہتے نے مسجد چھوٹی ہے آج مسجداں بڑیاں وڈیاں نے آج مسجداں بڑیاں خوبصورت نے مسجداں پکیاں نے نمازی بڑے کچے نے مسجداں بڑیاں مسیح نے نمازی لبدا کوئی نہیں او دو مسجداں کچیاں ہوندیاں سن اللہ اکبر خجور دے تنیاں دیاں خجور دے پتیاں دیاں چھتاں ہوندیاں سن اللہ اکبر مٹی ہوندی سی تھلے حضرات محترم بہترین کلیم نہیں سی بچھیا ہوندے پر اللہ دی قسمیں نمازی بڑے پکے ہوندے سنو دو اللہ دیو بندیو غور کرے آجے مسجد نبی دی جگہ کٹ گئی ہے نمازی ود گئے نے آقا فرماندے نے کون ہے جڑا مسجد نبی دی جگہ لے کے دے وے اللہ اکبر اللہ انہوں جزا دے وے گا حضرات محترم مسجد نبی لے کے مسلمان پلائی کرنے والا میرا عثمان نظر آئے گا رحماء بینہم آپ سمندر بڑا پیار ہے اللہ اکبر مدینی اندر قید پہ جاوے غلہ کھان نو نہ لبے خوراک نہ لبے اہل مدینہ نو عثمان بیرون ممالک دے وچوں سینکڑوں جناب اونٹ زمان دے لدے ہوئے منگاوے تے جناب عثمان نو 10-12% بھی منافع لبن پھر بھی میرا عثمان نہ دے وے بلکہ غریبہ اندر میرا عثمان اہل مدینہ اندر مفت غلہ بندن والا رحماء بینہم ایک دوجے نال پیار کرنے والے صحابہ ایک دوجے دے خیر خواہ میرے نبی دے یار حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا مدینہ طیبہ دے اندر حضرات محترم مسلمانوں پین والا میٹھا پانی نہ لبے یہودیاں دے قبضے اندر کما ہوئے میرا عثمان ہے جڑا اللہ دی رضا دی خاطر یہودیاں کولوں کنواں خرید کے سارا دا سارا مسلماناں دے نام لا دے وے رحماء بینہم آپس اندر پیار کرنے والے کون میرا عثمان ہے جدے کولوں آسمان دے فرشتے بھی حیا کر دے نے آئے او کڈے بد نصیب لوگ نے جڑے میرے عثمان دا حیا نہیں کر دے ظالموں عثمان دا حیا آسمان دے فرشتے بھی کر دے نے عثمان دا حیا میرا مولا بھی کر دائے عثمان دا حیا میرا نبی بھی کر دائے تو میرے عثمان دا حیا نہیں کردہ تو میرے عثمان دی قدر نہیں کردہ عثمان ہوئے جنہوں میرے نبی نے یکے بعد دی گراؤں دے نکاح اندر 2 بیٹیاں تا کیتیاں نے اور آقا فرمان دے عثمان کاش میریاں 40 بیٹیاں ہوں دیاں میں تیرے نکاح اندر انجی دیندہ جاندہ اور یارو ایمان نر دسو نا آج کسے جگہ تے اسی بچی دا نکاح بئیے جو بندہ چنگا نہ ہوئے وہ بندہ دوگلا ہوئے وہ بندہ وفا نہ کرنے والا زیادتی کرنے والا ہوئے اللہ اکبر ایک بیٹی فوت ہو جائے وہ دوسری بیٹی دے نکاح دا مطالبہ کرے اسی کی کرانگے اسی کہنا ہے پہلے مسا جان چھڑائیے تیرے کولو کی اللہ کے جا چلا تے میرے نبی فرمان دے عثمان کاش میرے کل 40 بیٹیاں موجود ہوں دیاں ایک ایک فوت ہوں دی جاندی میں تیرے نکاح اندر دیندہ جاندہ پیغام دیتا ہے امت عثمان تو چنگا دمادی کوئی بھی میرے نبی رو نظر پہ آمدہ رحماء بینہم عثمان پیار کرنے والے میرے علی المرتضی رضی اللہ عنہ دے نکاح دا موقع آ گیا تے جان دے ہو میرے علی دے نکاح دے خرچے کرنے والا کون سی رحماء بینہم اللہ اکبر اوہ تو آنے انہاں اندر لڑائیاں سنماد اللہ تو آنے حسد سی انہاں اندر تو آنے انہاں دے اندر جدائی سی پر اللہ دا قرآن کی در رحماء بینہم انہاں چ پیاری بڑا سی اوہ دنیا دیا تاریخ دیا بسیطہ کتابہ چک کے نبی دے یارت تے فتوے لان تو بعد نہیں ہمدا کہ اللہ دا قرآن نہیں ہو پڑیا رحماء بینہم وہ پیار کرنے والے سن جاؤ میں برملا طور تے ساریوں نہ تاریخ دیا کتاب
کتاباں نو ردی دی ٹوکری جڑنا، جڑیاں تاریخاں کہن نبی دے صحابہ آپس دے اندر وفا نہیں سی کردے، جڑیاں تاریخ دیاں کتاباں کہن صحابہ نو ایک دوجے نال پیار نہیں سی، جڑیاں تاریخاں کہن صحابہ نو ایک دوجے نال ماد اللہ دعوت سی، جڑیاں تاریخاں بول کے کہن کہ نبی پاک دے یاراں ایک دوجے نال حسد بغض رکھیا کردے سن، او جھوٹیاں نے ساریاں تاریخ دیاں کتاباں، سچا اللہ دا قرآن ہے۔ اور ایک گل ہور میں تواڈے سامنے کرنا چاہنا وا، جڑا بندہ اللہ دے قرآن دا انکار کرے گا وہ پکا کافر ہو جائے گا، تے جڑا تاریخ دیاں کتاباں دا انکار کرے گا لاؤ فتوی اندے تے کی لا سکدے ہو؟ کوئی فتوی نہیں اس بندے تے لگدا، نہیں مندا میں تاریخ دیاں کتاباں نو، میں اللہ دا قرآن کہندا ہے رحماء بینکم، انہاں وچ پیار بڑا سی، ہاں اختلافات بن جایا کردے نے یار، سکے بھراواں دے درمیان نہیں بندے اختلافات، کیا بھرا نال اختلاف بن جائے تے بھرا کافر ہو جاندا ہے؟ بعد اللہ بھرا دا بھرا نال اختلاف بن جائے کسی مسئلے دے اندر، کیا بھرا اللہ کو اکبر بعد اللہ مرتد ہو جاندا ہے؟ نہیں، بلکہ اللہ فرماتے ہیں انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ، اللہ تعالیٰ فرماتے ہیں اللہ کو اکبر مومن آپس اندر پائی پائی نے، تے جدوں دو بھرا لڑ پین، دو بھرا لڑ پین انہاں دی صلح کرا دیا کرو، وجہ ہے کہ فتوے لاؤ تیرے نال لڑے آئے وہ کافر ہو گیا، تیرے نال لڑے آئے وہ بے ایمان ہو گیا۔ نہیں سونیا، میرے نبی دے یاراں آپس وچ پیار ہی بڑا سی۔ میرے علی المرتضی رضی اللہ عنہ دے نکاح دا موقع آ گئے، آقا فرماندے علی جی کچھ ہے جے کول حق مہر دین واسطے ساز و سامان؟ اللہ دے نبی کچھ نہیں، ایک میرے کول زیرہ ہے، فرمایا جاؤ منڈی اندر جناب بیچ دیو اس زیرہ نو۔ اللہ اکبر نکلے میرے صدیق میرے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نال ملاقات ہوئی، کدھر جا رہے ہو؟ فرمایا میں زیرہ بیچنی ہے، شادی واسطے کوئی ساز و سامان لینا ہے۔ اللہ اکبر فرمایا تانوں خریداری جڑا دسنے ہاں جڑا چنگا منافع دے گا کون ہے؟ فرمایا جاؤ عثمان کول چلے جاؤ رضی اللہ تعالی آگے میرے عثمان کول، ویر عثمان اللہ دے نبی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نال میرا نکاح کرنا چاہندے نے۔ اللہ اکبر عثمان ویریا میرے کول ہور کچھ نہیں ہے، زیرہ بیچنا چاہنا وا، کچھ پیسیاں دیاں ضرورتاں نے۔ اوے ایمان نال دسنا یار، عداوت ہوے تے بندہ تواڈے بوئے تے سوالی بن کے آ جائے تے تسی اُندی عزت کرو گے یا انہوں ذلیل کرو گے؟ تسی انہوں پیار دیو گے یا انہوں دھکے مار کے ویڑیوں باہر کر دیو گے؟ اوے نہیں نہیں سونیا، میرے ابو بکر صدیق، میرے فاروق اعظم، میرے عثمان غنی بڑا پیار کر دے سن میرے علی نال۔ میرا عثمان کہندا علی بڑی خوشی ہوئی ہے یار، میرا اللہ اکبر سانڈو بڑھن لگا ہے، نبی دا داماد بڑھن لگا ہے، سیدہ فاطمہ جمتی عورتاں دی سردار بی بی دا تو شوہر بڑھن لگا ہے۔ اللہ اکبر لے جا درم و دینار تے علی جی اے بھی نال لے جا اپنی زیرہ، میدان اندر جا کے تو لڑے گا اللہ تینوں بھی اجر دے گا، میں عثمان بھی اجر دے گا۔ رحماء بینہم رحماء بینہم، اے لوگوں پیار سی صحابہ اندر بڑا پیار سی، محبت بڑی سی، پر ایڈے ظالم لوگ نے میرے عثمان دے ایمان تے شک کر دے بندہ بول دے نے، حتیٰ کہ اتنے دشمنی دے اندر اگے ودے نے میرے عثمان دی وجہ کر کے میرے نبی دیاں نہ دو بیٹیاں نو اہل بیت جو کر دیتا ظالماں نے۔ اوے نہ سونیا، میرے نبی دیاں بیٹیاں بڑی شان والیاں، بڑی عزت والیاں، بڑے وقار والیاں۔ اللہ اکبر ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے۔ ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا۔ ماشاءاللہ شیخ تشریف لے آئے ماشاءاللہ۔ میری آخری باتیں نے توجہ فرماؤ۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیا ہے، دیاں سونے نبی دیا ہے۔ غنی عثمان سیدہ دورہ دمادے، غنی عثمان سیدہ دورہ دمادے، سڑی بلی بندی ابلیس دی اولادے، سڑی بلی بندی ابلیس دی اولادے۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں۔ عقیدے دی بات نوٹ کرو، عقیدے دی بات، ایک نہیں چار لوگوں، ایک نہیں چار لوگوں دختران رسول ہیں، زینب رقیہ ام کلثوم تے بطول ہیں،
زینب رقیہ ام کلثوم تے بطول ہیں ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے عثمان غنی دیا ہے آقا دے مصلی اتے آیا عثمان تولا ابلیس والا بڑا پریشان تولا ابلیس والا بڑا پریشان ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے عثمان غنی دیا ہے زینب ابو العاص فاطمہ علی نو دتیاں رقیہ کلثوم غنی نو دتیاں رقیہ کلثوم غنی نو ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا گھن رخماء بینہم نبی پاک دے یارا پسندر پیار کرنے والے محبت کرنے والے اللہ اکبر نال لڑ میں تینوں درس بھی دینا ہے پیغام بھی دینا ہے اور لوگوں میرے نبی دے یاران دی اس صفت میرے نبی دے یاران دی اس صفت کہ آپ پسندر پیار کریا کر دے سن تسی وٹ بننے دی لڑائی تو اپنے پرامان دے قتل دے منصوبے بڑھان دے پھر دے جے نکیاں نکیاں گلاں تو اپنے پرامان نال جھگڑے کر دے جے ساری زندگی کلام کرنا گوارا نہیں کر دے نکی نکی گلاں دیے تے ساری زندگی بلکہ جنازیاں تے جان تو انکار کر دیں دے جے پچھلے مہینے جناب تاندلیاں والا دے اندر ایک کنال زمین دے روڑے تو سکے پرا نے اپنے سکے پرا دے سینے چ 5 فیر مار کے پرا قتل کر دیتا ہے او یارو انج نہ کریا کرو نبی دے یاران دے نال محبت کر دیو نعرے مار دیو عقیدت والے صحابہ دی سیرت کون اپنائے گا او تے پیار ہی بڑا کر دے سنا پسندر او تے محبت ہی بڑی کر دے سنا پسندر انہاں تو عقیدت ہی بڑی سی آپس دے اندر لہذا تسی بھی پیار کرو اگر سچی محبت ہے میرے نبی دے یاراں نال پھر تسی بھی پیار کرو آپس دے اندر رخماء بینہم او بڑے پیار کر دے سنا پسندر آپس اندر پھلاں دی بہار بن گئے کافراں لی ننگی تلوار بن گئے آپس اندر پھلاں دی بہار بن گئے کافراں لی ننگی تلوار بن گئے کافر بھی ویکھ کے حیران ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے اے عمار تے سہیب دیاں ویکھو قربانیاں دین تو ہے جنہ واریاں جوانیاں دین یوں تو جنہ واریاں جوانیاں عثمان تے علی بھی قربان ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے لو آخری باپ میرا سلام ہے اللہ فرماندے نہیں تراہم رکان سجدہ اللہ اکبر کتے سجدے کر دے نظر آنگے کتے رکوع کر دے نظر آنگے پیر عبدالقادر جلانی رحمت اللہ علیہ فرماندے نے انہ جملیاں تو مراد میرے نبی دا صحابی سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کون علی ہے کون علی ہے جنتی نوجوانان دے سرداران دا باپ علی ہے کون علی ہے سیدہ فاطمہ دے سردہ تاج علی ہے کون علی ہے میرے نبی دا دماد علی ہے کون علی ہے اللہ اکبر صحابہ دے دلان دا قرار علی ہے کون علی ہے مومنان دے امام دی بہار علی ہے فاتح خیبر علی ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ میں اس علی پاک دی گل پیا کرنا سونیا ویرا جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ میرا علی نمازاں پڑھنے والا سی میرا علی تہجداں پڑھنے والا سی میرا علی سجدے کرنے والا سی میرا علی توحید پرست علی سی اللہ اکبر میں اس علی دی بات کر رہا ہوا کڈا شان ہے میرے علی پاک دا رضی اللہ تعالیٰ اللہ دے نبی ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر آئے حضرت علی بھی آگے مدینہ اندر میرے نبی نے صحابہ جناب اللہ اکبر انصار و مہاجرین اندر بھائی چارہ قائم کروایا حضرت علی فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ اکرام دے درمیان بھائی چارہ قائم کروا رہے ادھر ایک انصاری صحابی ایک مہاجر صحابی نو کھڑا کر دے تے آپس اندر پرا بانا کے ٹور دیں دے حضرت علی فرماندے جدوں کسے مہاجر نو بلان دے تے مینوں آندی
मैनू अल्लाह दे नबी कहणगे, पर मैनू ना आख्या, सारे भरा बन के टुर गए, मैं कल्ला रह गया वां परेशान बैठा। अली की परेशानी है सोनिया, किसे नू किसे दा भरा बनाया, किसे नू किसे दा बड़ा, मैनू किसे दा नहीं बनाया। आका फरमांदे ने अली क्या तू राजी नहीं है, कोई किसे दा वीर है कोई किसे दा भाई है, अली तू मेरा भाई है मैं तेरा भाई हाँ। अल्लाह अकबर। जनाबे अली उल मुर्तदा रज़ी अल्लाह तआला। और सोने मेरे अली नू मन्ना है, फिर नमाज़ां पढ़िया कर। अली नमाज़ां पढ़ने वाला सी, तराहुम रुकान सुजादा, अली सजदे करने वाला सी। भंगा पी के ते मेरे अली नाल प्यार करें, कादा प्यार है। शराबां पी के अली नाल प्यार करें, कादा प्यार है। अल्लाह नाल शिरक करके मेरे अली नाल प्यार करें, कादा प्यार है। अल्लाह अकबर। एक गल सुनो, प्यार ते मुहब्बत नाल मैदान अरफात ते मैदान अरफात मेरे अली दा अकीदा भी समाअत फरमा लो। मैदान अरफात दे अंदर हज़रात मोहतरम लोग अल्लाह ताला दी बारगाह च इंतजाम करे, हर बंदा अल्लाह कोल मंगी जा रहा, सवाल करी जा रहा है। एक बंदा इंजदा है जिहड़ा मैदान अरफात दे अंदर हज दे मौका ते लोगां कोलों सवाल पिया करदा है, मैनू कुछ दे छड्डो, मेरे कोल दादेरा कोई नहीं, मेरे नाल तामन करो मेरे नाल। मेरे अली नू पता लग गया रज़ी अल्लाह ताला। मेरे अली उस बंदे नू पकड़ लिया है ते फरमांदे ने, ज़ालिमा तेनू हया नहीं आंदा, अगर मैदान अरफात दा हया मलूज़े खातिर ना आंदा, अली दा दिल करदा तेनू लम्मे पा के कोड़े मारा, तेनू हया ही कोई नहीं। ओए ते हर बंदा मेरे अल्लाह तू मंगदा पिया है, तू इत्थे भी गैरां तो मंगदा पिया है। ओए मेरा अली तो हीद वाला अली है, मेरा अली अल्लाह अकबर नबी दा यार अली है। और एवें गल्लां ना बनाया करो अखे जी माद अल्लाह अस्तगफिरुल्लाह। अबू बकर नाल अली नू प्यार नहीं सी, अली नू अबू बकर नाल प्यार नहीं सी, उस्मान नाल बना फरूक आजम नाल प्यार नहीं सी। एवें झूठियां गल्लां ने। मेरे अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला ने मस्जिद नबवी दे अंदर 2.25 साल जड़ियां नमाज़ां पढ़ाइयां ने। मैनू दसो मेरे अली ने कित्थे पढ़ियां? अल्लाह दी कसम मेरे अबू बकर दे पीछे पढ़ियां। ओए पिंड दे तेरे शहर दे इमाम नाल मामूली जब तेरा तनाज़ा बन जाए तो दे पीछे नमाज नहीं पढ़दा, आखे मेरी होंदी नहीं है। मेरा अली अबू बकर दा मुक्तदी बन के रहा है, अली दे अबू बकर दे पीछे नमाज़ां पढ़दा रहा है। मेरे उमर ने 10 साल नमाज़ां पढ़ाइयां मुसल्ला रसूल ते अली मेरे उमर दे पीछे नमाज़ां पढ़दा रहा है। मेरे उस्मान ने 12 साल दे करीब नमाज़ां पढ़ाइयां मस्जिद नबवी अंदर, मेरा अली पीछे पढ़दा रहा है। अगर इन सहाबा दे इमाम ते शक करेगा मेरे अली दियां नमाज़ां किधर जान गियां? हया करया कर सहाबा दा। ओए जेड़ा मेरे नबी दे यारां दा मुनकर है वो मेरे अली दा भी पक्का मुनकर है, ते जेड़ा मेरे अली दा मुनकर है वो मेरे नबी दे सहाबा दा भी मुनकर है। अल्लाहु अकबर। तराहुम रुकान सुजादा, अल्लाहु अकबर। ऐने नमाज़ां पढ़ने वाले मेरे नबी दे यार। चलो गल मुकाइए, इन्हां लफ्ज़ां दे उत्ते गल मुकाइए। अली दा मुनकर मुनकर सहाबा, सहाबा दा मुनकर मुनकर अली है। अली दा मुनकर मुनकर सहाबा, सहाबा दा मुनकर मुनकर अली है। सहाबा दा मुनकर मुनकर अली है। अली है आका दी अख दा तारा, अली है आका दी अख दा तारा। सिद्दीक उमर नू अली है प्यारा, सिद्दीक उमर नू अली है प्यारा। हसनो हुसैन दा हैदर बाबा, हसनो हुसैन दा हैदर बाबा। अली दा मुनकर मुनकर सहाबा, अली दा मुनकर मुनकर सहाबा। अली ने अली अली वली है, अली है कारी, अली वली है, अली है कारी। अली सहाबा दी सच्ची यारी, अली सहाबा दी पक्की यारी। अली सहाबा दी सच्ची यारी। अली है जन्नती रब दा है वादा, अली है जन्नती रब दा है वादा। अली दा मुनकर मुनकर सहाबा। अली ने बुत्ता नू है गिराया, अली ने बुत्ता नू है गिराया। अली ने झंडा तौहीद लाया, अली ने झंडा
توحید لایا، علی نے جھنڈا توحید لایا، ہے فاتح خیبر شیر خدا دا، ہے فاتح خیبر شیر خدا دا، علی دا منکر صحابہ، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اینے میرے نبی دے یار، انشاءاللہ دوبارہ ملاقات ہوئی تے تفصیلی باتاں پھر ہو جان گی اللہ دی توفیق و رحمت نال۔ دعا کرو بھائی عبداللہ یاسین صاحب تشریف لے آنے، عبداللہ یاسین اسلامک سینٹر والے، انہاں دے والدین فوت ہو گئے، اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرما دے جتنے مسلمان۔ اور ایک اعلان سنو، گل مکائیے، 8 اکتوبر بروز جمعۃ المبارک جامع مسجد حسین ابن علی رضی اللہ تعالیٰ اہل حدیث محلہ سفیان ٹاؤن چھوٹے مانا والا دے اندر ایک عظیم الشان فقید المثال کانفرنس ہو رہی ہے، سالانہ پیغام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، انشاءاللہ جی دے اندر جرنیل اہل حدیث مناظر اسلام محترم علامہ سید سبطین شاہ نقوی صاحب حافظہ اللہ اور عظیم مذہبی اسکالر محترم پروفیسر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ، استاذ العلماء شیخ الحدیث محترم شیخ قاری عبدالرزاق طاہر صاحب حافظہ اللہ، نوجوان خطیب ابن خطیب محترم جناب حفیظ الرحمن بلوچ صاحب بن قاری یاسین بلوچ صاحب، اور خطیب پاکستان محبوب عوام محترم جناب قاری ابو بکر صدیق معاویہ صاحب حافظہ اللہ، اور محبوب عوام قاری القرآن حافظ محمد عثمان شاکر صاحب حافظہ اللہ، اور شیخ مولانا عمر فاروق شاکر صاحب قاری شہباز ربانی صاحب، اور شیخو پورہ دی جان شان محترم جناب مولانا عبداللہ ساجد شیخو پوری حافظہ اللہ، اور قاری القرآن قاری نوید الحسن صاحب حافظہ اللہ، انشاءاللہ تشریف لے آنگے، سارے بھائی تشریف لے آؤ گے نا۔ 8 اکتوبر بروز جمعہ مغرب دی نماز تو پروگرام شروع رات گئے تک ہوئے گا، آخری خطاب انشاءاللہ حضرت العلامہ مولانا علامہ سید سبطین شاہ نقوی صاحب دا ہوئے گا۔ احباب ضرور تشریف لے آؤ گے انشاءاللہ، وعدہ رہا میں بھی انشاءاللہ اتھے ہی ہونا ہے، توجہ ضرور آیا جی، اللہ پاک تو جزائے خیر عطا فرمائے۔ چلو بھائی اصرار کر رہے ہیں، 2 جملے میں سنا دینا، شیخ آ گئے نے، دیر ہو گئی، جمعرات بھی ہے، صبح جمعہ بھی پڑھانا ہے۔ جے ٹر گئی ہے قبر اندر او چلے ماں نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی، جے ٹر گئی قبر اندر او چلے ماں نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی، اے ہو جئی میٹی تے ٹھنڈی کتے بھی چھاں نہیں او لبنی، او چلیا ماں نہیں او لبنی، تو کر خدمت دعا والے صدائے ساتھ نہیں رہنا، نہ بھول جاویں کہ ماں بلو قدیمی نہ نہیں او لبنی، او چلیا ماں نہیں او لبنی، جدو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی، جدو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی، تو رو رو کے پکاریں گا پر ادوں ہاں نہیں او لبنی، او چلیا ماں نہیں او لبنی، رلاویں گا ستاویں گا
جے دل ماندا دکھاویں گا رلاویں گا ستاویں گا جے دل ماندا دکھاویں گا غماں تو سر چھپاون دی غماں تو سر چھپاون دی پھر کدرے تھا نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی جے ٹر گئی قبر اندر او چلیا ماں نہیں لبنی او بندیاں ماں نہیں لبنی فقیرانہ صدا کر چلے صدا خوش رہو